پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر دی عوام دی زندگی بھی اہمیت دی حامل ہے۔ دنیا کو انہاں دے مشکلات دا ازالہ کرنا ہو سی۔ مقبوضہ جموں کشمیر کو خاص طور دے اتے آرٹیکل 370 دی منسوخی دے بعد تھی ایک بہت بڑی جیل دے وچ پٹا کے دا ہے۔ مودی حکومت علاقے وچ ہندوتوا ایجنڈے کو مسلط کرنے دے واسطے کشمیری مسلمانوں دا صفایا کرنا چاہندی ہے۔ 5 اگست 2019 تھی کشمیریوں دی مشکلات دے وچ کئی گنا واضح ہویا ہے۔ کشمیری مودی دی فاشسٹ اور نسل پرستانہ پالیسیاں دا شکار ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ عالمیہ اور صدمے دی نہ ختم ہونے والی کہانیاں اکثر و بیشتر منظر عام دے اتے آ رہی ہیں۔ قتل و غارت گری، گرفتاریاں، تشدد، خواتین دی بے حرمتی جیسے سانحات مقبوضہ جموں کشمیر دے اندر ہر دیہڑے دا وتیرہ بن گیا ہے۔ بھارتی فوجی ترقیاں اور انعامات تے خاطر بے گناہ کشمیری نوجوانوں کو جعلی مقابلہ دے اندر شہید کر دین اور مودی دے دور حکومت وچ مقبوضہ جموں کشمیر ایک قتل گاہ بن کے رہ گیا ہے۔ بھارتی فوجیاں سن 1989 تے کہن کے اس ویلے تک 96,408 کشمیریوں کو شہید کیتا ہے۔ اس کے باوجود دنیا خاموش تماشائی بنی ہوئی ہے۔ ہیومن رائٹس واچ اور ایمنسٹی انٹرنیشنل سمیت انسانی حقوق دی بین الاقوامی تنظیماں سن کشمیریاں دے اتے کیتے جانے والے بھارتی مظالم دے حوالے تھی کئی ساری رپورٹاں جاری کیتیاں ہیں۔ اس کے باوجود مقبوضہ جموں کشمیر وچ بھارتی مظالم وچ کمی آنے دے بجائے واਧਾ ہویا ہے۔ کشمیری گزرے 78 سالاں دے زیادہ عرصہ تے اپنے جائز حقوق دے واسطے جدوجہد جاری رکھے ہوئے ہیں، لیکن بھارت انہاں کو فوجی طاقت دے بلبوتے دے اتے دبانے دی پالیسی دے اتے مسلسل عمل پیرا ہے۔ کشمیریوں کو اپنے پیدائشی حق خود ارادیت تے مطالبے دی وجہ تے بڑے پیمانے دے اتے انتقامی کاروائیاں دا سامنا کرنا پیندا ہے۔ کشمیری آخر کدو تک بھارت تے ظالمانہ قبضے کو برداشت کردے رہے سن؟ انہاں کو بھی باوقار زندگی گزارنے دا حق حاصل ہے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ بین الاقوامی قوانین دی کھلم کھلی خلاف ورزی کر رہا ہے۔ یہ اقوام متحدہ دی ذمہ داری بنتی ہے کہ وہ کشمیر دے اتے اپنی قرارداداں دے اتے عمل درآمد کروائے۔ عالمی برادری کو بھارت دے اتے دباؤ پانا چاہیے کہ وہ مقبوضہ جموں کشمیر وچ اپنی وحشیانہ کاروائیاں بند کرے۔ انصاف اور امن دے واسطے عالمی مہم چلانے والیاں کو مظلوم اور محکوم کشمیریوں کو انصاف دلوانے دے واسطے اگے آنا ہو سی۔